اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نبی پاک دا فرمانے عالی شان ہے، فرمایا جس بندے اپنی اولاد نو اچھی آداب سکھائے اس تو بڑا اور تحفہ کوئی نہیں۔ یعنی اس دنیا دے اندر اسی اولاد نو خوش کرن لی، بچیاں نو چہرے تے مسکراہٹ دے کر لی، دنیاوی مال دے نل بچیاں نو اعلیٰ تو اعلیٰ چیزاں استعمال لے کے دینے کے بچہ خوش ہو جائے، راضی ہو جائے۔ نبی پاک صاحب الاولاد دا فرمانے عالی شان ہے، فرمایا بچیاں لی سب تو بڑا تحفہ ہے انہاں نو اچھی آداب سکھاؤ، بڑیاں نال گل کرن دا طریقہ سکھاؤ، چھوٹیاں نال گفتگو دا انداز سکھاؤ، معاشرے دے اصول دستور سکھائے جان، اپنی اولاداں نو رہن سہن دا طریقہ سکھایا جائے۔ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دا یہ فرمانے عالی شان ہے، یہ تسی اولاد دی آج صحیح تربیت کر دیتی، کل نو یہ ہوئی اولاد مرنے تو بعد بھی تو انہوں فائدہ دے گی۔ نبی پاک فرمان دن تین چیزاں صدقہ جاریاں، پہلے نمبر تیری شاد فرمایا صدقہ کرنا، اللہ دی راہ دے اندر مال لگا دیتا، یعنی قوم دی فلالی بلائی لئی مال لگایا ہوئے بھی صدقہ جاریہ حدیث دا مفہوم عرض کر رہے ہوں۔ دوسرے نمبر تیری شاد فرمایا ایسا علم سکھا گیا جیدے تو لوگ فائدہ حاصل کرن، مرن تو بعد یہ بھی صدقہ جاری ہے، جب تک کو بندے اس علم تو فائدہ چک دے رہن گے، مرن والے نو قبر دے اندر سکھان والے نو انعام ملدا رہے گا۔ تیسرے نمبر تیری شاد فرمایا چنگی اولاد نیک اولاد نو چھڑ جانا، نیک اولاد چھوڑ جانا، یہ بھی صدقہ جاری ہے۔ اللہ دے محبوب دا فرمان ہے، اس حدیث دی وداعت اندر علماء کرام فرمان دیں نیک اولاد جنیاں بھی نیکیاں کر دی اچھے عمل کر دیئے انہاں نو تعمل داجر مل دائیے رب دی بارگاہ دے وچوں، جنہ ثواب نیک اولاد نو مل دائے انہا ہی ثواب اللہ والدین نو قبران دے اندر بھی عطا کر دیندہ ہے۔ تو آج پھر ضرورت نہیں اسی اپنی اولادانو صحیح انداز نالے دی تربیت کر جائیے، اللہ اور اس دے رسول دا پیار انہوں سکھا جائیے۔ حدیث رسول ہے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے عالی شان ہے، فرمایا تین چیزاں اپنی اولادانو سکھاؤ۔ پہلے نمبر تیری شاد فرمایا رب دی محبت اپنی اولادانو سکھاؤ۔ دوسرے نمبر تیری شاد فرمایا نبی پاک نے میری محبت اور فرمایا میری آل دی محبت اپنی اولادانو سکھاؤ۔ نبی پاک دا فرمانے عالی شان ہے تربیت اولاد دے متعلق اللہ دے محبوب دا فرمانے عالی شان سماعت فرماؤ۔ تیسرے نمبر تے فرمایا انہوں قرآن دی محبت، بعض روایت اندر بھی آیا قرآن پڑھنا سکھاؤ، قرآن دی محبت بھی اور قرآن پڑھنا بھی اپنی اولادانو سکھاؤ۔ آج ساڑھا دنیاوی علوم دے متعلق بڑا خیال ہے، اللہ تو اللہ سکول دے اندر بچیاں نو پڑھانے ہوں، پوری کوشش دے نال اپنا سرمایہ مال کالجاں تے یونیورسٹیاں دے اوپر لکھاں دی تعداد اندر اولاد دی تعلیم دے اوپر لگ دے، قرآن دی تعلیم تے کن لگ سرمایہ لانے ہوں۔ سنو حدیث پاک جڑی میں عرض کر چکی ہوں، فرمایا رب دی محبت سکھاؤ، فرمایا حضور نے میری محبت سکھاؤ، آل دی محبت سکھاؤ، قرآن دا پیار انہوں پڑھنا قرآن سکھاؤ۔ آج اس پاسے تاڑا تیان ہی نہیں، توجہ ہی نہیں ہے، سانو فکر کرنی چاہیے اپنی اولاد نو اللہ رسول دی محبت سکھانی چاہیے، اے دے اندر ہی بقائے، ایسے دے اندر ہی کامیابی ہے۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے میرے والد گرامی نے ایک موقع تے میں نو بٹھا کے نصیحتاں فرمائیاں، نیک لوگ اولاد دیاں کنج تربیتاں کر دے دن۔ امام جعفر صادق امام باقر دے بیٹے، امام باقر امام زین العابدین دے پتر نے، امام زین العابدین امام حسین دا پتر ہے، یعنی حضرت امام جعفر امام زین العابدین دے پوترین۔ امام جعفر کہندے میں اپنے والد امام باقر دی بارگاہ وچ بیٹھا ہوں،
تو مینوں فرمان لگے اے بیٹا جعفر صادق 5 نصیحتاں میریاں یاد رکھیں زندگی دے اندر انہاں دے اوپر عمل کریں جھوٹے بندے دے نال دوستی نہ رکھیں جیڑا بندہ جھوٹ بولدا ہوے او دے نال دوستی نہ رکھیں اج اسی معاشرے دے اندر انہاں گلاں ول نہ خود توجہ کردے ہوں نہ اپنی اولاد دی توجہ دلانے ہوں پہلے نمبر تے ارشاد فرمایا اے جعفر صادق امام باقر نے فرمایا جھوٹے بندے نال دوستی نہ رکھیں عرض کردے نے ابو جان دی کی وجہ ہے فرمایا جیڑا جھوٹ بولدا ہے جھوٹ تو بعد نہیں آندا ہے گناہ کردا ہے کسے نہ کسے زندگی دے موڑ تے او بندہ تینوں بھی دھوکھا دے سکدا ہے امام جعفر صادق نو آپ دے والد حضرت امام باقر نے فرمایا تینوں بھی دھوکھا دے سکدا ہے اس لئی فرمایا پہلے نمبر تے جھوٹے نال دوستی نہ رکھیں دوسرے نمبر تے ارشاد فرمایا کسے بخیل نال کنجوس دے نال بھی تعلق نہ رکھیں کیونکہ وہ تینوں ادوں چھڑ جائے گا جدوں تینوں دی ضرورت ہوئے گی ادوں تیرا ساتھ چھڑ جائے گا تیرے نالوں اپنا رابطہ ضابطہ توڑ لوے گا دوسرے نمبر تے ارشاد فرمایا بخیل نال دوستی نہ رکھیں تیسرے نمبر تے ارشاد فرمایا فاسق فاجر اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں کرن والے بندے دے نال بھی اپنا تعلق نہ رکھیں جڑا رب رسول دیاں نافرمانیاں کردا ہے او بندہ بھی تینوں دھوکھا دے سکدا ہے چوتھے نمبر تے ارشاد فرمایا بے وقوف دے نال تعلق نہ رکھیں بے وقوف بندے دے نال بھی دوستی نہ رکھیں عرض کردے نے ابا جی امام جعفر صادق عرض کردے نے امام باقر دی بارگاہ چ اپنے والد دی حضور عرض کردے دیکھو اولاد دی تربیت کس طرح آ رہی ہے عرض کردے نے دے چ وجہ کی ہے بے وقوف دی دوستی کیوں نہ رکھو فرمایا بے وقوف تینوں اپنے والوں نفع دین دی کوشش کرے گا پر وہ تیرا نقصان کر جائے گا فائدہ دین دی بجائے تیرا نقصان کر جائے گا پنجویں نمبر تے ارشاد فرمایا قطع رحمی کرن والا بندہ رشتیاں نوں توڑن والا بندہ او دے نال بھی تعلق نہ رکھیں یعنی اج معاشرے دے اندر اگر دوست ایسا ہے جڑا اپنے باپ نو گالاں کڈدا ہے او دے نالوں دوستی توڑ دے اگر ایسا دوست ہے جڑا ماں نو گالاں کڈدا ہے او دے نال تعلق توڑ دے جنہیں اپنی بہن بھراواں نال ناتے توڑے ہوئے نے معاشرے دے اندر جڑا اپنے خون نال وفا نہیں کردا تیرے نال کتھوں وفا کرے گا گل میری نہیں گل امام زین العابدین دے پتر دیے فرمایا ایسے بندے نال امام جعفر صادق نو فرمایا تعلق نہ رکھی جڑا رشتے توڑ دائے جڑا رشتے توڑ داوے او تینوں بھی او دے تو وفا نہیں ملے گی وفا او دے کولوں ہی ملے گی جڑا رشتیاں دا پاس رکھن والا ہوئے گا اے اللہ دے نیک بندے اس انداز دے نل ان ہستیاں نے سمجھایا ہے تعلقات صحیح انداز نال سانو اج جوڑنے چاہیے معاشرے دے اندر ورنہ اج کل جڑا تعلق ہے یہ ظاہری بنا مال و متا دا ہی رہ گئے پیر نصیر الدین کہندے نے یاری دی گل چھیڑن یارا یاری دی گل چھیڑن یارا تے اج دے یار لٹیرے اڈن نو پر تول دے رہندے پنچی جویں بنے رے جے لبے تے فائدہ لبے پیر نصیر الدین کہندے جے لبے تے پیچھے پیچھے نہ لبے تے اگے رے جانی یار یعنی جان دین والے جانی یار نصیر نہ مل دے جانی یار نصیر نہ مل دے
تے نانی یار بتھیرے ہن چنگیاں یاراں دی مثال دیندے نے چنگے بھی تا معاشرے چوندے نے کہندے نے رونق میلا گلاں باتاں درشن شام سویرے یعنی جڑے چنگے ہوندے نے رونق میلا گلاں باتاں تے درشن شام سویرے یاراں نال نصیر بغاراں تے یاراں باج ہنیرے اولاد دی تربیت صحیح انداز نال کرو جی میں اللہ دیاں نیک بندیاں تربیت کیتی ہے اے خاندان دیکھو تربیت دا یہ اثر ہے سیدہ زہرا پاک نے اپنی اولاد دی تربیت رب دے قرآن نال کی تھی رسول اللہ دے فرامین نال کی تھی امام حسن کہندے نے اگر رات نو ماں نو ویکھی ہے یا رب دے قرآن دی تلاوت کر دیاں دیکھی ہے یا نوافل دی ادائیگی دی اندر دیکھی ہے ان ناستیاں نے تے ماں یا باپ نو اگر دینے بھی ویکھی آئے یا رب دیاں گلاں کر دیاں ویکھی آئے یا رب دے رسول دیاں گلاں کر دیاں ویکھی آئے ان ناستیاں دی تربیت سی ایک دن امام حسین دی امشیرہ سیدہ زینب قرآن دی تلاوت کر رہی ہیں سیدہ زہرا پاک گھر دے اندر موجود نے مرد گھر ہے ہی کوئی نہیں نہ محرم نہ کوئی غیر محرم جس وقت سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہا دی اچانک نگاہ اٹھی کی دیکھیا سیدہ زینب قرآن پڑھ رہی ہیں تھوڑا جا دوپٹہ سر کیا چند بال زار ہوئے نے سیدہ زہرا نے فرمایا بیٹی زینب دوپٹہ ٹھیک کر لو دوپٹہ ٹھیک کر لو تیرے چند بال ظاہر ہوندے عرض کر دیا نے امی جان گھارے چ مرد بھی کوئی نہیں سائے دے نیچے بھی آؤ مرد بھی کوئی نہیں اے دی وجہ کی ہے فرمایا بیٹی تو بطول دی بیٹی ہے رب دے قرآن دا بھی حیا کر اے تربیت ہے اولاد دین جے تربیت ہوئی ہے حوصلہ افزائی بھی اولاد دی کرنی چاہیے یہ نہیں کہ اولاد نو ہر ویلے گاڑاں نو جڑیا رہے غصے چ اولاد دی حوصلہ افزائی نہ بندہ کرے ویکھو ناستیاں کیویں کیتی حوصلہ افزائی ایک دن مولا علی گھر رہے کوفے دی سرزمین ہے تے کی منظر دیکھے آؤ پردے دی اوٹ اندر سیدہ زینب خواتین نو اللہ دے قرآن دی قائد پڑھ کے تفسیر کر کے درس دے رہی ہیں زن مولا علی دیاں کلنا دی اندر بیٹی دی آواز پئی کہ قرآن دی آیت پڑھ کے بیٹی اللہ دے قرآن دی تفسیر کر دی پئی ہے تے مولا علی شاہ ولایت نے شیر خدا نے جدوں سیدہ زینب خواتین چلے گئیاں اپنے بابا جان دے سامنے آئے عرض کر آکے سلام عرض کر دیاں مولا علی نے فرمایا بیٹی زینب علی نے اپنی زندگی دے اندر تیرے جئی قرآن دی مفسرہ نہیں ویکھی ہے تربیت جو سیدہ زہرا پاک دی سی تربیت گھر دے اندر اچھی انداز دے نال ہوئی جنہوں اولاد دا حق ماں باپ تے سب تو پہلا یہ ہے کہ ماں باپ جدوں بچے دی ولادت ہو جائے سجے کان دے اندر اذان دیں جدوں بچہ پیدا ہو جائے سجے کان گوگی صاحب اذان کوائی جائے کھبے دے اندر اقامت دلوائی جائے جدوں بچے دی پیدائش ہو جائے 7ویں دن بچے دا عقیقہ کیتا جائے ہمت ہے تو کر لیا جائے بال اس دے سر دے اتروا کے انہاں دے وزن دے برابر چاندی اللہ دی راہ دے اندر خیرات کیتی جائے اگر ہمت ہے توفیق ہے تے عقیقہ کیتا جائے سنت ہے نہیں کر سکتا تے ارج کوئی نہیں سختی نہیں ہے بچے دا نام رکھیا جائے حدیث پاک دے اندر آندہ ہے نبی پاک فرمان دیں اپنیاں بچیاں دے نام نبیاں دے نامہ تو رکھو اللہ دے محبوب دا فرمانے عالی شان ہے حضور نے بھی اپنے پتر دا نام رکھی ہے حضرت ابراہیم علیہ السلام دے نام دے اوپر
پتر دا نام ابراہیم رکھی ہے، حسنین کریمین دیاں ناماں دی نسبت بھی ہارون علیہ السلام دی اولاد دے نال ہے، اولاداں دے نام نبی پاک صاحب لالاک نے نیکاں دی نسبت نہ رکھے، امت نو بھی یہ ہوئی پیغام دیتا ہے۔ آج بندے نواں نام لبن دی کوشش کر دیں، سانو بھی کئی بندے پوچھتے رہندے، کہندے جی کوئی نواں نام دس دیو، نواں کتوں دسیے، نواں نام تا ٹرمپ سور دا ہی ہے، ہن اور تا نام کوئی نہیں، نواں اور کتوں دسیے؟ طریقہ یہی ہونا چاہیے اللہ اور اس دے رسول دیاں طریقیاں تے عمل کیتا جائے، ایسے نہ رکھے جان جنہ دی نسبت یا اللہ نال ہے، یا اللہ دے رسول نال ہے، یا رب دیاں نیک بندیاں نال ہے۔ محبت نال کہہ لو ذرا سبحان اللہ، اچھی آواز نال کہہ لو سبحان اللہ۔ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اپنی اولاد نو صحیح تربیت اولاد دی کرنی چاہیے۔ نبی پاک صاحب لالاک دے غلاموں پہلی درسگاہ ماں دی گود ہوندی ہے، پہلی درسگاہ ماں دی گود ہوندی ہے۔ ماں باپ پہلی تربیت کر دین، میں عرض کر کے ہٹیاں ابتدا اندر تمہیدی کلمات اندر عرض کر کے ہٹیاں کہ جڑی بولی ماں باپ بول دین اوہیو بولی اولاد بھی بول دیے، جڑیاں گلاں ماں باپ کر دین اسی انداز نال اولاد بیٹھنا اٹھنا چلنا پھرنا ماں باپ کو سیکھ دیے۔ حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک فرماندے 7 سال عمر ہو جائے تے انہاں نوں نماز دا حکم دیو، نماز پڑھن والے پاسے لاؤ، بچیاں نو گھر مسلے بچھا کے دیو، بچیاں نو نال لے کے آؤ۔ جدوں عمر 10 سال ہو جائے پھر شریعت مطہرہ دا حکم ہے ماریا جائے، جے بچہ نماز چھڑ دے پھر انہوں سختی دے نال نماز پڑھن دی تلقین کیتی جائے، نماز دی تلقین کیتی جائے۔ جتھے ابا جی خود نماز نہیں پڑھ دے، ماں نماز نہیں پڑھ دی، بیٹی نماز کس طرح پڑھے گی؟ ایک خام خیالی ہے، 1000 تویز لے آ کے رکھ دے ہو، اولاد کہنے کار نہیں بنے گی۔ اگر چاندے اولاد کہنے کار بن جائے، گھر دے اندر اللہ دیاں رحمت آ جان، رب دیاں برکت آ جان، احکام الہیہ دے مطابق زندگی گزارو، اللہ اور اس دے رسول دیاں دسیاں گلاں دے مطابق زندگی گزارن دی کوشش کرو۔ باپ نمازی بن جائے پتر بھی نمازی بن جائے گا، پتر نو نماز دی تلقین کرے، ماں نماز پڑھن لگ جائے بیٹی بھی نماز پڑھن لگ جائے گی۔ اللہ دیاں نیکاں دی سیرت دا مطالعہ کرو، حضرت تربیت دا انداز دیکھنا، حضرت بابا فرید مرشد دا نام حضرت علامہ حافظ قطب الدین بختیار کاکی ہے۔ ماں نے کہنا پتر قطب الدین، جدو آپ سمجھداری دی عمر دے اندر آئے، پتر قطب الدین نماز پڑھیا کر، نماز پڑھیا رب روٹی دیندا ہے، یعنی تربیت دا انداز کھڑو۔ ماں ہوئے تو ایسی جنہیں پتر نو نمازی بچپن تو کس انداز نال بنایا ہے، اے ایسا نمازی ہے جنہیں زندگی دے اندر جان بوجھ کے نمازاں قضا نہیں کیتیاں، ساری زندگی تباہ رسول دے اندر گزری، جدے مریداں دے اندر فرید الدین ہوئے، حضرت سلطان شمس الدین التمش ہوئے، اس حضرت خواجہ قطب الدین دا بچپن دیکھنا، اپنے نہیں بیگانے عالم بھی لکھ دیں دکھانا میری ذمہ داری۔ ماں نے بچپن دے اندر کہنا پتر نماز پڑھیا روٹی لب دی ہے، ادھر آپ نے مسلے تے آنا۔ ماں نے روٹی پکا کے پہلے ہی کمرے دے اندر رکھی ہوندی سی، سلام پھیرنا، کہنا پتر تلاش کر لے، ان رب دی عبادت کر لئیے، اللہ نے تیرے رزق دا انتظام بھی کر دیتا ہے گا۔ روٹی نظر آنی تے آپ نے کھا لینی۔ ایک دن ماں کسے مصروفیت دے اندر لیٹ ہو گئیاں، گھر آن تو عزیزہ وال گئیاں آئیاں سن، حضرت قطب الدین گھر آئے، وضو کیتا ایسی مسلے تے آگے، ماں دی توجہ چلے گئی کہ آج راز کھل جائے گا، آج پتر نو پتہ لگ جائے گا، جدو نماز پڑھ کے تلاش کرے گا روٹی تا میں رکھی نہیں ملے گی نہیں۔ جدو ماں پریشانی دے عالم اندر گھر پہنچیاں، حضرت قطب الدین دے چہرے تے مسکراہٹ ہے، ماں کہندی ہے بیٹا نماز پڑھ لئیے، جی امی جان پڑھ لئیے، بیٹا لنگر روٹی ملی
ملدی ہے یا نہیں؟ مسکرا کے کہندے نے روٹی تا اگے بھی ملدی ہے، پر جڑا لنگر اج ملیا ہے پہلیاں روٹیاں نالوں زیادہ لطف آیا ہے۔ تربیت دا اثر ہوندا ہے، ماں باپ دی تربیت دا اثر ہوندا ہے، کیونکہ گود ماں دیے درسگاہ پہلی اتھوں زندگی دا نسب بندا، اتھوں داتا خواجہ فرید بن کے دکھیں دلان دے واسطے چین بندا، پیکر ماں جے شرمو حیا دی ہووے صابر، پھر پتر بھی سخی حسین بندا۔ حضرت فرید الدین رحمت اللہ علیہ آپ دی والدہ دی تربیت دا واقعہ نہیں ملدا، کہنا پتر نماز پڑھیا کر، نماز پڑھیں شکر لب دی۔ حضرت سلطان العارفین آپ فرماندے کہندے مینوں راستہ راستی نے دکھایا۔ آپ دی والدہ دا نام حضرت بی بی راستی سی، ماں دی تربیت ہے۔ حضرت خواجہ خواجگاں سید نظام الدین اولیاء محبوب الہی کہندے نے اللہ تے یقین میں ماں کولوں سکھیا ہے۔ جدن گھر کوئی شے نہیں سی ہوندی ماں نے کہنا پتر اج اسی رب دے مہمان ہاں، کہندے نے جس طرح دا رزق اس دن گھر پہنچدا سی پورے مہینے انج دا نہیں سی لبدا۔ انج تربیتاں کیتیاں نیک بندیاں۔ دیکھو نا بنیاد ہے، اگر اوتھے اٹاں ٹیڑیاں لگ جان تے کاندھ سیدھی جائے گی، کاندھ بھی بنگی جائے گی، کیونکہ بنیاد ہی غلط ہے۔ ماں باپ دی گود اولاد لئی بنیاد ہوندی ہے، ماں باپ تربیت کر دین اولاد نو زندگی چ رہن دا طریقہ اور سلیقہ سکھاندے۔ میں کتاب پڑھیا ہے کہ ہندوستان نے جدوں پاک و ہند وچ انگریز دی حکومت سی، اس دور وچ ایک بندے نے بڑیاں ہی چوریاں کیتیاں ہوئیاں سی، بڑیاں زیادہ بندے نے چوریاں کیتیاں سی، چوریاں تو بعد نہیں سی آندا، تے او بندہ پکڑیا گیا۔ انہاں کہا انہیں دا کام ہی تمام کرو، انہوں اگے بڑی واری مہلت دتی ہے، یہ باز نہیں آیا، پھانسی دا حکم ہو گیا۔ پھانسی تو پہلے او دی وصیت پوچھی گئی بھی تیری وصیت کی؟ انہیں کہا ماں نال ملاقات، ماں نو ذرا میرے نیڑے کرو۔ ماں آئی ہوئی سی، انہیں ماں کیا بھی چل پتر نو مل لے، نیڑے ہوئی، انہیں کہا کن کر ماں نیڑے، کن ماں نے قریب کیتا تے انہیں زور دے نال ماں دے کن تے دندی وڈ دیتی، کن نو کٹ لیا۔ جدو ماں دے کن تے کٹیا نا انہیں، ماں نے چیخاں ماریاں، بندے جڑے موجود سن انہوں نے کہا کوئی حیا کر، تو ساری عمر چوریاں کیتیاں، پہلے ہی تیری بدنامی دی وجہ تو ماں شرمندہ ہے، تے ہون جاندہ جاندہ بھی ماں نو اذیت دے رہے ہیں۔ کہنے لگا اصل گل لے ہے جدن میں پہلی چوری کیتی سی مینوں منع کرن دی بجائے اس ماں نے مینوں شاباش دیتی سی، جے ماں مینوں منع کر دی تے آج میں اس مقام تے مینوں پھانسی نہ دیتی جاندی۔ انہیں میری تربیت ٹھیک نہیں کیتی۔ ماں باپ دا حق ہے اولاد دی تربیت صحیح کرن۔ میں ایک واقعہ پڑھیا، کتاب میرے کل موجود ہے، اس گل نو اہل سنت دے عالم بھی لکھ دین کہ والی کابل دا ایک والی دوست محمد انہاں دا نام سی، حاکم سن، انہاں نے اپنے پتر نو جنگ لئی بھیجیا، لشکر دے گئے، پتر لشکر لے کے جنگ لئی چلا گیا۔ چند دن گزرے، خبر کابل دے اندر پہنچی اس حاکم وقت دے کول کہ تیرا پتر میدان جنگ دے اندر شکست کھا گیا ہے تے میدان چھڑ کے نسیا بھی ہے، زخم بھی کھا دن، زخمی حالت دے اندر کانڈ دے کے میدان چھڑ کے نس گیا ہے، فرار ہو گیا ہے۔ خفیہ ایجنسیاں نے آ کے جنہیں خبر حاکم کابل نے دیتی کہ تیرا پتر میدان چھڑ کے نس گیا ہے، شکست کھا گیا ہے، پریشانی دی عالم دے اندر گھر آیا، آ کے بہ گیا۔ بیوی بڑی سمجھدار سی، نیک سی، انہیں جدوں ویکھی نا شوہر دی حالت، انہیں پتہ لگ گیا، قریب آ کے بہ گئی، کہنے لگی خیریت ہے، کی پریشانی ہے؟
کہنے لگا جڑا بیٹے نو لشکر دے کے جنگ لئی بھیجیا سی، خبراں دتیاں بندیاں نے آ کے شکست کھا گیا ہے تے زخمی حالت کانڈ دے کے میدان چوں نسیا ہے۔ بیوی کہنے لگی یہ گل بالکل جھوٹ ہے، میں گل نہیں مندی، یہ گل ہی غلط ہے، میں نہیں مندی۔ انہیں کہا تو مان یا نہ مان، اتنے افراد مینوں کہہ رہے ہیں، تیری مننا یا انہاں دی مننا؟ او ذرائع نے ساڈے مستند ذرائع جڑے سانو خبراں دین دین، تیری گل تے یقین کراں یا انہاں دی مننا؟ نے کہا میں مندی نہیں، گل ہی جھوٹ ہے۔ انہیں کہا عورت ذات ہے، ضد کر گئی ہے، انہیں مننا تو ہے نہیں۔ انہیں کہا اس گل نو چھڑ۔ چند دن گزرے، پھر اس والی کابل دے کول خبر آئی، دوست محمد جنہ دا نام ہے، کہ تیرا پتر فتح یاب ہو کے آ رہا ہے، ان قریب تیرے کول پہنچن آڑا ہے، کامیاب ہو گیا ہے، بالکل شہر دے قریب آ گیا ہے۔ جلدی دے نال گھر آیا، اپنی بیوی دے قریب آ کے بہ گیا، کہنے لگا اللہ دی نیک بندی، اے تا داسو فتح یاب ہو کے آ رہا ہے، تینوں ایڈا پکا یقین کیویں سی کہ گل غلط ہے، جھوٹ ہے؟ انہیں کیا سن لے، جس دن دا میرے بطن چایا سی پیٹ وچ، میں ایک لقمہ بھی حرام دا نہیں کھادا، اور آج تک کدی بغیر وضو تو پتر نو دودھ بھی نہیں سی بچپن وچ پلایا۔ میں دی تربیت اللہ اور اس دے رسول دیاں گلاں نال کیتی سی، بزدلی نہیں سکھائی سی، دلیری سکھائی سی۔ مینوں یقین ہے مر تے سکدا سی، میدان چھڑ کے نس نہیں سی سکدا۔ چنگیاں ماما جنہاں اولاد دی تربیت چنگے انداز نال کیتی، وضو دی حالت بچیاں نو دودھ پلایا، قرآن پڑھ پڑھ، درود پڑھ پڑھ، آج ٹی وی ڈرامے ڈائجسٹ ناول دیکھ دیاں اولاد دی تربیت کرن گیاں۔ پتر ولی نہیں بنے گا، اے بے حیات تے بن سکتا ہے، سنگر تے بن سکتا ہے، اگر توقع ہے کہ تیرے پتر دی سیرت دے وچوں قطب الدین فرید الدین دی سیرت دی جھلک نظر آئے، یا رب دے قرآن دی تعلیم دے، یا مدینے والے دے فرمان دی تعلیم دے، اے دے نال ہی آ سکتی ہے۔ حضرت فاروق اعظم معروف واقعہ ہے، رات دا ویلا بازار سن، گشت کر رہے سی معمول دا، ماں بیٹی نو کہہ رہی ہے دودھ وچ پانی پا دے۔ حضرت عمر دے کناں چ آواز پہ گئی، رک گئے، خادم نال ہے، ماں کہندی ہے دودھ وچ پانی پا دے۔ کہنے لگی ماں تینوں نہیں پتا امیر المومنین نے منع کیتا ہے دودھ وچ پانی پان تو؟ ماں کہندی عمر کیڑا دیکھدا تو پا پانی۔ جڑی بچی نے گل کیتی حضرت عمر دا وجود ہل گیا۔ کہنے لگی ماں عمر تا نہیں دیکھدا، عمر دا رابطہ دیکھدا ہے، عمر تا نہیں دیکھدا۔ حضرت عمر دی اکھاں بھر آئیاں، خادم نو کہا محلہ گھر نوٹ رکھی، صبح نو مینوں انہاں دی ساری معلومات دے۔ معلومات لین تو بعد اپنے بیٹے دا نکاح اس بچی نال کروا دیتا۔ او دی اولاد دے وچوں ثانی فاروق اعظم حضرت عمر بن عبدالعزیز پیدا ہوئے نے۔ چنگیاں ماما دیاں گوداں چی چنگے لوگ آیا کر دے نے، چنگی اولاد چنگے ماں باپ سی، اس لیے اللہ نے انہاں نو چنگیاں اولاداں عطا کیتیاں۔ اس گل نو اہل حدیث دے عالم بھی لکھ دین، اس گل نو ساڈی جماعت دے عالماں بھی لکھیا ہے۔ جڑی گل میں بیان کرن لگیا کہ عراق دے قاضی حضرت قاضی نجم الدین ایوب رحمت اللہ علیہ، انہاں دی عمر بڑی ہو گئی سی، انہاں نے نکاح نہ کیتا۔ وڈے بھائی دا نام اسد الدین سی، وہ کہنے لگا بھائی جان نکاح کیوں نہیں کردے؟ نیک سی، تہجد گزار، نماز دی پابندی۔ کہنے لگے کوئی عورت قابل نظر ہی نہیں آندی جی دے نال نکاح کرا۔ انہیں کہا پھر میرے کو دو رشتے ہیں، ایک بادشاہ وقت دی بیٹی ہے، ایک وزیر دی تھی ہے، دس کتھے نکاح کرنا چاہنا ہے؟ حضرت قاضی نجم الدین ایوب کہنے لگے یہ دو میں میرے قابل نہیں۔ بھائی نو پتا سی یہ نیک ہے، تہجد گزار ہے، پرہیزگار ہے۔ انہاں کہا پھر تیرے قابل کون ہے، تو ہی دس دے۔ کہنے لگے میریاں دو خواہشاں، ایک خواہش یہ ہے ایڈی نیک ہوئے کہ میری باں پھڑ کے جنت دے وچ لے جائے، دوسری خواہش یہ ہے نکاح تو بعد اللہ پتر عطا کرے جڑا قبلہ اول نو فتح کرے۔ حضرت قاضی نجم الدین ایوب دے بھائی کہنے لگے اللہ تیری مراد پوری کرے، میرے واسطے چ نہیں ہے، رب دی مرضی ہے۔ ہن جی دیاں خواہشاں ایسیاں او دا بہنا اٹھنا بھی تا چنگا سی نا۔ کسی علاقے چ گئے نے، مسجد دے امام چٹی داڑھی والے بزرگ کول بیٹھے، چھوٹی جی مسجد سی تے خاتون نے برقع پہنے ہیں، جتیاں والی جگہ تے آ کہنے لگی بابا جی گل سنیو امام صاحب نو۔ قاضی صاحب بیٹھے نے، امام صاحب اٹھ کے گئے بابا جڑے رشتے ساڈے گھر بھیجے نے نا مینوں نہیں منظور۔ تے یہ کی گل ہے بابا میریاں دو خواہشاں، او نہیں جان دی قاضی نجم الدین کون ہے، کتھوں آیا ہے، آپ نہیں جان دے کون ہے۔ آپ نے پیچھے مڑ کے تو دیکھے نہیں، جدوں نے کہا نا دو خواہشاں،
اپنی توجہ ادھر کر دیتی. بابا پہلی خواہش یہ ہے کہ ایڈا نیک ہوئے میری باں پھڑ کے جنت چلائے جائے. دوسری خواہش یہ ہے نکاح تو بعد اللہ پتر دے جڑا قبلہ اول نو فتح کرے. اینی گل کیتی. امام صاحب کہتے یہ دعا کر سکتے ہیں کہ میرے واسطے چاہے. بچی واپس چلے گی. آ کے امام صاحب بیٹھے. قاضی نجم الدین ایوب کہنے لگے بابا جی یہ رشتہ مینوں منظور ہے. اور نہ کیا تو قاضی وقت ہے, تیرے کو لہدہ ہے, مرتبہ ہے, مال ہے, تو علاقہ نہیں پوچھیا, برادری نہیں پوچھی, قبیلہ نہیں پوچھیا, نباہ کر لے گا. بابا نباہ دیاں گلا نہ کرو, رشتہ منظور ہے. دین دیکھیا نا, حضور دا فرمان ہے کہ دین دیکھنا چاہیے. رشتہ کرن لگیاں, دین دیکھیا, نکاح آ گیا. نکاح تو بعد جڑا اللہ نے پتر عطا کیتا ہے دا نام حضرت سلطان صلاح الدین ایوبی ہے. کفر دیاں دیواراں ہلا کے رکھ دیتیاں. چنگے ماں باپ دی اولاد سی, تربیت چنگی ہوئی, حاکم وقت بھی بن گئے تے چنگی تربیت دا اثر کی سی. جدوں مسجد اقصی فتح کر رہے ہیں, 100 پتہ لگیا 100 بحری بیڑا آ رہی ہے. حضرت سلطان صلاح الدین ایوبی نو پتہ لگیا کہ اگر 100 بحری بیڑا دشمن دا آ گیا تے جنگ مشکل ہو جائے گی. ساری رات مسجد وچ روندے رہے. مولا اسلام دی عظمت دا معاملہ ہے. آج دے حکمران دعوت کر دے مسجد اقصی دی عظمت دے قائلاں اور فتح علی کہندے ہیں کہ اسی کوششاں کردے ہیں لیکن عملی لحاظ نال بالکل کمزور نے. جنہاں فتح کیتی ہے مسجد انہاں دا کردار دیکھنا. ساری رات روئے, تہجد دی نماز پڑھی, فجر پڑھی جماعت نال, اشراق پڑھی, چاش پڑھی. حاکم وقت ہے حضرت سلطان صلاح الدین ایوبی, او ماں باپ دی اولاد جنہاں دیاں نیک خواہشاں سن. ساری رات عبادت. پھر دن چڑھ گیا, سورج جدو پورا روشن ہویا, مسجد چو باہر آ رہے ہیں. لکھن والا دوسری جماعت دا عالم ہے. بازار ایک اللہ دا نیک ولی بزرگ کھڑے نظر آئے, ہاتھ مان کے کہنے لگے بابا اسلام دی عظمت دا مسئلہ ہے, دعا کر دے. 100 بحری بیڑا آ گیا, جنگ مشکل ہو جائے گی. بابا مسکرا کے کہندا ہے سلطان میریاں دعاواں دی لوڑ نہیں, جیڑا راتی رب اگے رویا ہے نا, تیریاں اکھاں وچوں نکلے آئے اتھرواں نے بحری بیڑیاں دا بیڑا غرق کر دیتا ہے. دعاواں وچ بھی اثر سی. اج سانوں چاہیے کہ اسی اپنے گھراں دے ماحول دی طرف بھی توجہ کریے. جڑا سربراہ ہے وہی کوشش کرے صبح صبح قرآن پڑھ نہیں سکتا, تلاوت لائے, تسبیح پڑھ کے درود شریف پڑھے, اچھی آواز نال مصلی بچھا کے گھر سنت پڑھے, فرض مسجد ادا کرے, بیٹیاں نو نماز لی مصلی تے کھڑا کرے. جڑے بچے مسجد جا سکتے ہیں, جنہاں دی عمر 7 سال 10 سال دے قریب ہے, انہاں نو مسجد دی طرف لے کے جائے, نماز لئیے. کر دیاں سربراہاں دا حق ہے جی, تے سربراہ نہیں 10 بجے اٹھنا ہے تے اوتھے دوسرے نے تاپ ہی 11-12 بجے اٹھنا ہے. اس لیے گھر دے اندر جڑا بڑا بزرگ ہے, والد ہے, بھائی ہے, مامن, انہاں دا حق ہوندا ہے گھر دے ماحول نو بہتر کرنا. اسلامی ماحول صبح دا آغاز اچھا ہوئے. حضور دا فرمان ہے, فرمایا میں رب کو اپنی امت لئی صبح دے ٹائم وچ برکت منگی ہے. حضور فرما رہے ہیں صبح دا ٹائم برکت والا ہے. فرمایا رزق دی تقسیم دا ویلا ہے. حدیث دا مفہوم عرض کر رہے ہیں, اللہ دی مخلوق ایسے بندے تے لعنت کر دی ہے جنہوں سورج چڑھائے تے وہ لمحہ پیارے, نماز بھی نہ پڑھے, قرآن دی زیارت بھی نہ کرے, درود پاک بھی نہ پڑھے. اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے.